السلام علیکم جی، کی حال چال اے سب دا؟ خیریت نال او، ٹھیک ٹھاک او؟ امید اے کہ تسی سب ٹھیک ہووگے، خیریت نال ہووگے۔ میں محمد انصر تے تسی دیکھ رہے او پینڈو ولاگ۔ تے شروع کردے آں آپاں اپنا اج دا ولاگ۔ جیہڑے جیہڑے چینل تے سبسکرائب نہیں کیتا، اوہناں دے اگے گزارش اے کہ سبسکرائب ضرور کرو تے بیل آئیکن ضرور دباؤ تاکہ ساڈی ہر ویڈیو تہاڈے تک پہنچ سکے۔ تے اللہ دا نام لے کے اج دا دن شروع کردے آں۔ ماشاءاللہ سوہنا دن نکلیا، دھپ نکلی ہوئی اے، ٹھنڈی جیہی ہوا چلدی پئی اے۔ رات ہلکی پھلکی بارش وی ہو گئی اے تے اللہ اگے دعا کہ یا اللہ اپنی رحمت دی بارش برسائیں، کیونکہ فصلاں ہیگیاں بالکل تیار۔ جداں آپاں نوں اپنی کسے نہ کسے محنت دے پھل دا انتظار ہوندا، ایداں کساناں نوں اپنی ہر فصل دا انتظار ہوندا تے 6 مہینے دی محنت اے اوہناں دی۔ اللہ پاک کرم کرے، رحم کرے۔ تے چلو چلدے آں، اج دا دن شروع کردے آں، اپنے کم کردے آں تے نال نال فیر اج دا ماحول تہانوں دکھانے آں۔ ملدے آں فیر بریک توں بعد۔ پٹھے گئے وڈھے گئے تے سواریاں وی تیار لدیاں لدیاں کھڑیاں۔ انجن فی الحال ریسٹ کردے آ۔ نہر وی بند بُند ہو کے تے دوبارہ ادھی ادھی ہو گئی آ۔ نہر ای ڈرامے کری جاندی، کدی بند ہو جاندی، کدی فیر چل جاندی۔ آہ 2-3 دن بالکل ختم ہو گیا سی پانی تے کل دا فیر آ گیا ہویا۔ تے اپنا تقریباً کم موٹا موٹا ختم ہو گیا تے ہن چلدے آں تے ہن تہانوں دکھانے آں اگلا کم اج ایتھے کی ہو رہیا۔ دیکھ کے تہانوں چنگا لگیا ہووے گا، کیونکہ کافی دیر بعد تسی دیکھیا ہونا، کئیاں نے تاں دیکھیا وی نہیں ہونا۔ تے جیہڑے کئی پنڈ چ رہ کے گئے آ یا کوئی تھوڑے زیادہ عمر دے آ، اوہناں نے دیکھے ہونے ایداں دے کم ہوندے۔ تے چلو چل کے تہانوں اگے دکھانے آں۔ ہاں جی، موسم ہو رہیا چینج، سردی جا رہی اے تقریباً، بلکہ چلی گئی اے تے گرمی آندی پئی اے۔ پٹھیاں دا سیزن ختم ہون آلا، کنکاں پکن آلیاں، تقریباً پکائی دے نیڑے ای آ۔ تھوڑیاں بہتیاں ہریاں ہوریاں رہ گئیاں، رنگ بدلن لگ گئیاں۔ ایہہ دیکھو۔ تے موسم دے نال نال فیر پٹھیاں دا وی ٹائم ہو جاندا بدلنے دا۔ تے اج آپاں چلدے آں تے دیکھدے آں پرانا دیسی طریقہ، جیہدے نال ساڈے دادے بابے جیہڑے آ اوہ زمیندارا کردے رہے آ، یعنی کہ ہتھ دے نال، ڈھگیاں دے نال۔ تے چلدے آں، ایہہ تہانوں دکھانے آں۔ ایتھے پٹھے بیجے جا رہے گرمیاں والے، یعنی چری، ڈھگیاں دے نال، کیونکہ ہر سائیڈ، ہر پاسے فصلاں ہلے کھڑیاں تے ٹریکٹر دا راہ نہیں ہے، اس کر کے فیر ڈھگیاں دے نال بیجی جا رہی آ، کیونکہ ڈھگے جیہڑے آ اوہ تھوڑی جگہ چوں وی آسانی نال لنگھ جاندے آ۔ تے آہ کنک دا دیکھو کی حشر ہویا پیا مینہ ہنیری دے نال، اس کر کے اج کل مینہ چنگا نہیں ہوندا۔ تے آہ آپاں پہنچ آئے آں۔ آہ لو جی، آہ بیجی جا رہی اے ایتھے چری۔ آہ پیا سہاگا، اوہ پیا ہل، تے آہ پئی اے ترپھالی، لگن ڈئی اے ہن۔ آہ تسی تاں نال گیڑے کڈھنے ای کڈھنے آ، کتے نوں کیہڑا سزا ملی آ؟ میں کہندا ایہنوں وی اک نال لا کے نا ایویں دا وینگا جیہا، ایہنوں وی اگے بنھو۔ گیڑے تاں کڈھنے ای آ، چل نال کڈھ فیر۔ جیہڑے ہیگے نا پرانے بابے، اوہ کہندے آ کہ جیہڑیاں مشیناں دے نال واہی اے نا، اوہ تاں بس نا گزارا ای آ، اصل محنت ایہہ ای آ۔ اپنے ہتھ دے نال بیجو تے ہتھ دے نال وڈھو۔ اوہدے وچ اوہ کہندے آ کہ مزہ ایہدے وچ ای آ، لیکن جیہڑی اج کل دی جنریشن آ، اوہ کہندی آ کہ ٹائم بچے، جلدی کم ہووے، اس کر کے اوہ مشیناں توں کم لیندے آ۔ ایہہ ہن تقریباً بھائی نوں صبح دا گھنٹہ ڈیڑھ ہو گیا لگے نوں، تے ہلے وی کہندا کہ ادھا گھنٹہ ہور لگ جانا۔ تے جے ہوندا ٹریکٹر تے ہن تک ایہہ بیج کے تے اوہنے چلا وی جانا سی۔ ایہہ جگہ ہیگی تقریباً 2 کنال، تے 2 کنال دے وچ ہن بیجی ہوئی آ، چری بیج ہو رہی آ، کیونکہ موسم چینج ہو گیا۔ تے ایہدے وچ بیجی ہوئی سی پہلے سرھوں، سرھوں پک گئی تے اوہ وڈھ لئی، جگہ خالی ہو گئی تے ہن ایہدے وچ پٹھے بیجے جان گے۔ جنی دیر نوں دوسرے پٹھے ختم ہونے آ، اونی دیر نوں ایہہ تیار ہو جان گے۔ تے آہ جتھے جتھے تہانوں بہتی ہری کنک نظر آ رہی۔ ایتھے ہیگی آ درختاں دی چھاں، چھاں دا کر کے ہلے ایتھوں زیادہ ہری آ تے اوہ پرلی پرلی دا جیہڑا رنگ بدل گیا۔ ہاں بئی، کتے پے ہی نہ جائیں غصے چ آ کے۔ او پرے ہو جا، اوئے پرے ہو جا۔ ایہہ وی دوہری لانی آ، ایہہ وی دوہری لگنی۔ پہلاں اوہ سہاگا، اوہ جیہڑا ہل آ، اوہدے نال زمین نوں پٹیا، اوہدے وچ بی the چھٹا دے دتا۔ اس توں بعد اتے ایہہ والا سہاگا ماریا، مار کے ہن اوہ جیہڑا ہل واہندے پئے آ، اوہ ساری ایہدے وچ اک دفعہ مارنا، اتوں فیر آہ سہاگا پھیر دینا۔ کیسا لگا فیر اج دا ولاگ تے پرانا دیسی طریقہ دیکھ کے تہانوں کیسا لگا، تسیں کمنٹ چ ضرور دسیو۔ تے ہن لینے آں اجازت، اج دا ولاگ کردے آں ایتھے ختم۔ اپنا بہت سارا خیال رکھیو، ہسدے وسدے رہیو، خوش رہیو، پینڈو ولاگ دیکھدے رہیو تے سانوں اپنیاں دعاواں یاد ضرور کردے رہیو۔ انشاءاللہ تہاڈے واسطے پنڈ دے نویں توں نویں نظارے لے کے حاضر ہوندے رہواں گے۔ اودوں تک سانوں دیو اجازت، اگلی ویڈیو چ انشاءاللہ ضرور ملاں گے۔ اودوں تک رب راکھا، اللہ حافظ۔